ذوالفقار حبیبی صاحب تشریف لاتے ہیں جو چشتی صاحب کے ساتھ آپ کے ساتھ تشریف لائے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اس کے بعد چشتی صاحب کا خطاب ہوگا اور پھر اس کے بعد حاصل پور کی سرزمین سے تشریف لائے ہوئے اجاز فریدی صاحب چشتی صاحب کے بعد ناشری پڑھیں گے۔ تمام احباب نے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ وسلم علیک یا حبیب اللہ، کہندی مست بہار سونا آ گیا۔ ایک واری تسی بھی کہہ دو، کہندی مست بہار سونا آ گیا، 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 نبیاں دا سردار سونا آ گیا، نبیاں دا سردار سونا آ گیا، ہو گئی آمد ساڈے لجپال دی، ہو گئی آمد ساڈے لجپال دی، سج گئے گلیاں بازار سونا آ گیا، نبیاں دا سردار سونا آ گیا۔ کہہ دو سبحان اللہ۔ فلک خوبصور سجایا نہ ہوندا، کسی شہد بھی اتھے سایا نہ ہوندا، نہ اے عرش کرسی نہ یہ چند تارے، شب و روز دے اے نہ ہوندے نظارے، نہ جنوں بشر نہ کوئی پرندہ، حیاتی مماتی نہ مویا نہ زندہ، نہ حوراں دے کسے نہ آدم نہ حوا، نہ یعقوب یونس نہ یوسف زلیخا، نہ ملدی کسے نو کدی زندگانی، ہوائے نہ ہوندی تے نہ ہوندا پانی، نہ تختاں دے تاجاں دے سلطان ہوندے، نہ محلاں دے والی نہ دربان ہوندے، نبی نہ ولی غوث ابدال ہوندے، نہ ہوندے مہینے نہ اے سال ہوندے، ربیع الاول دا نہ ہوندا مہینہ کوئی جاندا، نہ او مکہ مدینہ، نہ میلاد ہوندے، نہ اے نعت خوانی ثنا خان ہوندے، نہ اے خوش بیانی، نہ عرشی نہ فرشی نہ خاکی نہ نوری، زمانے تے کچھ بھی نہ ہوندا ظہوری، کسے شہدہ بھی ایتھے اے سایہ نہ ہوندا، جے رب نے محمد بنایا نہ ہوندا، نبیاں دا سردار سونا آ گیا، اے ودوہا مکھڑا تے زلفاں کالیاں، ودوہا مکھڑا تے زلفاں کالیاں، اکھیاں چی کجلے دی دھار سونا آ گیا، نبیاں دا سردار سونا آ گیا، اور پڑھ حبیبی نعت سونے حبیب دی، پڑھ حبیبی نعت سونے حبیب دی، اج ہو گیا بیڑا پار سونا اب میں اس خطیب کو دعوت خطاب دے رہا ہوں۔ خطابت کے اندر وہ خود بے مثال ہیں، علمی اعتبار سے بھی اللہ نے آپ کو جو صلاحیتوں سے نوازا ہے،
انشاءاللہ آپ کا خطاب سنیں گے، انشاءاللہ دل کو سکون بھی ملے گا۔ اور خطاب کے بعد مہمان نعت خواں بھائی اجاز صاحب انشاءاللہ خطاب کے بعد ان کی نعت ہوگی، پھر درود و سلام ہوگا۔ اب میں بلا تاخیر خطیب اہل سنت، مناصر اہل سنت حضرت علامہ مولانا محمد شفیق چشتی صاحب سے ملتمس ہوں وہ آپ خطاب سے ہمارے قلوب کو منور فرمائے۔ نعرہ تکبیر۔ بھائی اللہ کا نام تو پچھلے ڈر لگتا ہے، جی رب کا نام نہیں بولنا تو کدوں بولنا ہے؟ نعرہ تکبیر، ہاتھ نو بلند کر کے نعرہ تکبیر۔ جڑے سٹیج تے بیٹھے نے سارے احباب انشاءاللہ حضور رب دے نام تو اس طرح ملنی ہے۔ نعرہ تکبیر، اونچا بلند کر کے نعرہ تکبیر، نعرہ رسالہ، نعرہ رسالہ، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت قبلہ حضرت علامہ مولانا محمد شفیق چشتی صاحب۔ کم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال ااقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين صدق اللہ مولانا العظیم۔ مولاي صل وسلم دائما سرمدا على حبیبک خیر الخلق كلهم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم۔ اللہ تعالیٰ دے خاص فضل نال نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم دی نالین شریف دے تصدق نال اج رات دا کچھ حصہ عزت والے رب نے سانو وہ عزت والی محفل عطا فرمائی ہے جس محفل وچ بندہ مومن اس دا مقام و مرتبے نو سمجھ کے صحیح بہ جائے کہ او دا ساہ لینا عبادت شمار کیتا جائے۔ میں آن والے تمام مہمانان گرامی قدر معززین علاقہ اس قصبہ محمد شاہ تو تعلق رکھن والے دور و نزدیک قرب و جوار تو اس بزم خیر وچ اچھے خیال تے اچھیاں نیتاں لے کے آن والے تمام عاشقان رسول صلی اللہ علیہ وسلم نو میزبانان محفل والوں مبارکباد پیش کرنا کہ جنہاں نے اس پرفتن دور دے اندر اپنے گھر دے اندر اس ڈیرے تے مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم دی بزم خیر دا اہتمام کیتا۔ میرے تو کروڑ درجے سینئر علماء کرام خطباء اہل سنت سٹیج تے جلوہ کرنے میں اہل سنت دے مدرسے دا ادنا جہا نکارا جہا طالب علم ہون دی حیثیت نال جگر گوشہ حضرت فخر المجودین علامہ مفتی مسعود صاحب قادری انہاں دے حکم دی تعمیل وچ چند منٹ ہونے ہی اعلان ہویا ہے کہ تھوڑی دیر بعد اسی نعت خوانی دے سلسلے نو دوبارہ تو کدی نظم دے اندر کدی نثر دے اندر
तारीफ सरकार होंदी रही है। हज़रत किबला कारी अमजद साहब की तिलावत और सानी साहब की नकाबत और वतन अजीज़ पाकिस्तान के सफ़े अव्वल दे सना खान ए मौलवी साहब का मोबाइल गिरामी कदर हजरात व मुअज़्ज़ज़ हाज़रीन, मैं तुहाडे सामने स्टेज ते और पिंडाल विच गुलामे मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम असी जमा अल्लाह करे कि जेड़ा दावा असी हजूर दी गुलामी दा ज़बान तू करने कदी असी हो जाइए। अल्लाहु अकबर। कदी हो जाइए। बहुत जुमला हज़रत, क्या बात। खुदा करे कि मुसलमान जो कहते ने ना असी वो कर लईए। एक और जुमला मैं तुहाडी नज़र करना, जेड़ा मदीने वाले करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़दा है ना, कलमा हजूर दी खत्म नबूवत ते ईमान रखदा है, वो 5 तो 7 मिनट वास्ते मेरी गुजारिश है, मैनू किबला मुफ्ती साहब फरमाते ने तू लंबी तकरीर कर सकना है। दोस्तों, तकरीरां सुनदियां साड़ियां दाड़ियां सफेद हो चुकियां, वक्त बीत चुके है। असी जदों महफिलां नू ही महफिलां नहीं समझिया, जिवें आए सा उवें चले गए हैं। बई तवज्जो रखना, इये ही महफिलां सन, इये ही ते जिक्र होंदा सी मदीने वाले दा, लोकां नू जागदियां काली कमली वाले दी ज़ियारत हो जाती सी बाकायदा तौर ते। मैं तुहाडी मिन्नत करना, तुहाडे पैरीं हथ रखना, मैं तुहाडी मिन्नत करना। मैं गग्गो मंडी तो आया, मैनू इन्हां हुक्म किया है, मैनू कलमे की कसम है, ना असी पैसे लैण आए हैं, मैनू रसूलुल्लाह दी शफात की कसम है, ना घरों असी तुहाडे कोल पैसे लैण आए हैं, ना पहले लेने ना बाद लैण का इरादा रखने, ना तुहानू दावत देने भी साडे ते पैसे सुट्टो। इस दौलत दे नशे ने मौलवियां नू मौलवी नहीं रहन दिता, नात खाना नू नात खान ही रहन दिता, कारियां नू कारी नहीं रहन दिता, नकीबां नू नकीब नहीं रहन दिता। ते महफिल कराण वालियां दा जिहड़ा इश्क है वो मैं तुहानू दस नहीं सकदा, वो मैं नहीं दसदा। क्यों? इस वास्ते नहीं दसना कि लोग हक सुनन वास्ते हुण तैयार नहीं, जबान कटी जाती। मैं तुहाडी मिन्नत करदा, पगड़ी मेरे सिर ते वे, मैं ला के तुहाडी पैरी रखना, बई मदीने वाले दी कसम है तुहानू, जिन्ना हजूर दे सहाबा दियां गल्लां कर करके तुसी लोकां दियां जेबां चों पैसे कढाए, वो हजूर दी महफिल चेंज नहीं सन पैंदे। वो इंज पैंदे ही नहीं सन। ये जोलियां वेलियां जानियां ने, क्यों? मैं एक जुमला कहना चाहना, तकरीर हो गई, हजरत आंदे ने लंबी कर, मैं लंबी लंबी तकरीर नहीं करता, बड़ियां लंबियां तकरीरां असीं सुन चुके हैं। पाकिस्तान दी मिट्टी बड़ी जरखेज सी, मगर जिस मिट्टी विच हल चलाण वाला बंदे दा पुत्र ही ना होवे, उत्ते तुसीं फसल दी उम्मीद गुलाम मुस्तफा यार एक बारी पै जी, तेरी मेहरबानी। असी तुहाडे घर का नमक खा लिया, पानी पी लिया, अल्लाह की कसम इस बच्चे ने इन्नी साडी खिदमत की है, इन्नी साडी खिदमत की, खुदा की कसम है। मैं तुहाडी एक मिन्नत करना है, मौजा मुहम्मद शाह है, ये बड़ी निस्बत वाला इलाका है, मैं बड़ा कमज़ोर मौलवी हाँ, साडी गरीबां की ना कोई पुकार सुनता है ना कोई सदा सुनता है। मैं एको ही एक
لفظ کہنا چوکیدار رسول اللہ دا تے دیندا ہے پھردا ہوکا اور لیلا عشق نبی دا سودا اللہ دے لوکا لیلا عشق نبی دا سودا اللہ دے لوکا جس دولت دی خاطر اسی تقریراں ویچیاں نعتاں ویچیاں تلاوتاں ویچیاں اس پتہ تیرے نال کی کرنا ہے بس محفل ہو گئی ہے ہو گئی اس پتہ کی کرنا ہے یہ اتنی بے وفا ہے میں کراچی تقریر کرن گیا مینو کلمے دی قسم ہے میں اکھاں نال ویکھیا ہے جیدی تصویر اس نوٹ تے بنی ہوئی ہے نا اس وقت قائد اعظم کو بھی ہے کوئی نہیں ہو بھی مٹی ستا پہ تقریر ہو گئی ہوگی تقریر بس نہیں تسی محسوس کر سکتے ہو تو واز ہو گیا بس یہ کچھ ہی ہوندا واز ہو گیا اے او دے کول بھی کوئی نہیں تے اتنی بے وفا ہے جے دی خاطر لڑدے مردے پرا پرانو وڈی جاندا ہے یار یاراں نو قتل کر گئے اوے سجنا سجنا نو دولت دے روپ وچ مار چھڈیا اوے محمد شاہ والے رستے تے رات نو 2 بجے جاندا کوئی نہیں کیوں وہ آندا جیب وچ 1000 روپیہ پائی پھرنا تے سکوٹر ٹٹا ہویا اگے مسلمان کھلا ہے مسلمان دی انتظار وچ تے 1000 روپے دی خاطر مسلمان نو فیر کر کے اودے 7 بچے یتیم کر کے اور دی جیب وچوں 1000 روپیہ برآمد ہویا ہے اور ذلیلا تو کیڑی صف دا مسلمان ہے کیڑی صف دا مسلمان ہے کی تیری تعریف کیتی جائے گی تو کس لیول دا مسلمان رہ گیا اور تیرے تینوں تے ویکھ کے یہودی ہستے پے نے تینوں ویکھ کے عیسائی ہستے پے نے کس لیول دا مسلمان تو رسول دیاں محفلاں دے آداب اتنے خدا دی قسمیں پامال کیتے اے محمد شاہ موزے آلے ہو یہ صدا کاٹن دے کپڑے نہیں جرانے تے صدا جھوٹیاں چدرا ہٹاں نہیں رہنیاں اے 4 دن دا نشہ کر لا جنہ کندئی تیری دون چو سائیاں جدو سریا کڈنا ہے تو اتنا مجبور ہو جائے گا کہ کینچی نال تیرے کپڑے پاڑ کے تیرا جسم کڑ کے پھٹے اتے سٹ کے تیرا پتر بھی تینوں غسل نہیں دیندہ آندہ اینو کرونا ہے مینوں نہ لگ جائے آدھا ہے ابے نو نواؤ پیپ نال میں ہاتھ نہیں مار سکنا اور میں کیا کیڑی صف دا مسلمان ہے کٹے شوق نال نوائے نہیں مچاں شوق نال نوائیاں نہیں وچھے شوق نال نوائے نہیں پیو مرے نو نہیں نوائے کس لیول دا مسلمان ہے کس کیٹاگری دا مسلمان ہے تو غور کر تفکر بڑی تفکر بہت تفکر والی گل ہے اور میں اس بھائی دی محنت کراں گا اس بھائی دی محنت کرنا ساڈا بھائی ہے بڑا پیار کیتا سی میں اس بھائی نو بھی آنا بھی بالکل اگلے سال 1 2 4 لاکھ روپیہ محفل تے پترا نہ لائیں اوے ویڑا کچا بھی ہوئے نا تے چنے بجے ہوئے ہوئے آئے ہے ویڑا کچا بھی ہوئے نا تے چنے بجے ہوئے ہوئے تے جا کسے ریڑی وان والے غریب نو روٹی کھوا دے میں ہو سکتا ہے تینوں لکھاں روپے نال او فائدہ نہ ملے کسے غریب دا دل جوڑن نال تینوں مدینے والے دی زیارت نصیب ہو جائے او واپس لیاؤ ماحول واپس پلٹو مینوں یاد ہے ایتھے محمد شاہ دے بندے بیٹھے ساڈے حضرت فخر المجویدین نو رب جنت تے جگہ دے وے محفل قبول ہو گئی ہے میں بندیاں دی کیفیت محسوس کر رہا وہ تھوڑے بندے نکلدے ہوندے نے محفلاں وچ توجہ نہ سننا نعت خان گھبرا جاندے نے مولوی بھی گھبرا جاندے نے میں نعت خانہ دی بھی محنت کرنا بھی گھبرایا نہ کرو
मौलवियां नूं भी कहना घबराहट सानू महफिल तो नहीं होंदी, नहीं घबराहट सानू पैसियां तो होंदी रहिंदी है बई जे कोई पहले पड़ गया तो पिछे फिर मैनू पैसे कौन देवेगा। सानू और घबराहट नहीं होंदी, 5 बंदे भी पैसे सट्टण वाले होण ते असीं कहने आ ज़ौक बड़ा है, ज़ौक बड़ा है जी, बड़ा ही ज़ौक सी, बड़ा ही ज़ौक सी, बड़ा ही ज़ौक सी। ओए ना ना अल्लाह दा वास्ता ही हो तू नबी पाक नूं मुंह किवें विखाएगा, हुजूर दी बारगाह और किवें जाएगा हुजूर दे सामने, किस तरह जाएगा। ओए रब ने जंगल दे खंजीर नूं भुखा नहीं रहन दिता, रसूल दा नाथ खां किवें भुखा मर सकदा। कुछ नजरिए ते जोड़ हजूर नाल, कुछ ताल्लुक ते जोड़ सरकार नाल, कुछ राबते ते अंदरू कर। मैं जब पुत्र तेरी मेहरबानी यार यार तेनू अल्लाह दा वास्ता, और कुछ राबते ते जोड़ सरकार, कुछ कल्बी ताल्लुक ते जोड़ सरकार। घर सजा के हजरत अंसारी ने कहा आज देख लेते हैं सरकार किधर चलती। मैं पढ़ देना किधर। मैं अपने सुनिया दोस्तों को कहना, मैं ना किसी भाभी नूं गाल कढ़ण आया, ना मैं किसी देवबंदी नूं गाल करनी है, ना मैं किसी शिया नूं गाल करदा। मैं सुनेहा देन आया, इन्हां मैनू हुक्म किया है, मैं नौकर हाँ अहले सुन्नत दा, सुनेहा लै लो। उस स्नेह ते जेड़ा बंदा मेरे बाबा जी तो लैके आखिरी रसूल दे खड़े होने वाले नौकर तक जिन्हें स्नेहा सुनिया ना, मैं तुहानू आदा पिया तुसी वैसे जागते रहे हो, तुसी आए कोई नहीं हो। मुस्लिहुद्दीन शेख सादी शिराजी रहमतुल्लाह अलैह, चिट्टी दाढ़ी, सिर ते पगड़ी, हाथ विच खुंडा, जंगल सफर पे करते सन। तवज्जो ना सुनना, सफर फरमा रहे सन ते सफर करन लग्या आप दी नजर एक उच्चे दरख्त पे पै गई ते उत्ते 22 साल दा मुंडा नौजवान, चिट्टा रंग, सोहना कद, ते बाबे सादी ने उस मुंडे वाल वेख के ना ते आख्या पुत्रा कद भी सोहना ही ते रंग भी चिट्टा ही ते सियाणा पुत्र लगना है, ते जेड़े टहने दे उत्ते बैठा है। किबला सईदी साहब मैं कुछ कहना चाहना जे बंदे सुन लेन, ओ पुत्रा दरख्त ते जेड़े टाणे ते बैठे हैं ओनू वड्डी क्यों जानना है। अल्लाह अल्लाह बंदा भी सोना है, शक्ल भी सोनी है, क्या बात है। ओनू कट क्यों रहे। उन्हें क्या बाबा जी कौन है तुसी सानू मत्था देंदे हो। ये उस दौर की गल है जदों थोड़ा बहुता हया हाई, ये उदों की गल है जदों मंजी ते प्यो बंद आई ते पुत्र ना ही बंदा भी अब्बा बैठा है। तकरीर वाले बंदे कोई नहीं, मैं मिंबर ते कह रहा तुसी ढोलियां माइयां वाले हो, तकरीर वाले बंदे विच 2-4 निकलणगे, उन्हां नाल गल करदे पे आ। उसका क्या वो उस दौर की गल है जदों चिट्टियां दाड़ियां वालियां दा कुछ हया हाई। ते जेड़ी मंजी ते अब्बा बंद आई ना चिट्टी दाड़ी वाला, उत्थे पुत्र नहीं बंदा। मैं किबला मुफ्ती साहब जुमला आदा पिया, जे पत्थर बैठे हो ना पत्थर ते ना हलिया जे, पत्थरां नाल तकरीर नहीं होंदी, बंदियां नाल होंदी है। ते जेड़े अंदरों बंदे होण उन्हां नाल वाज होंदा, कदी पत्थर भी पिघले। तवज्जो नाल सुनना, एक दौर सी कि जिस चार पई ते बुढ़ा प्यो बंद आई, उत्थे पुत्र नहीं बंदा, हया हाई आके च। ओए हुण जिस मंजी ते 9 साल दा पुत्र बैठा होवे, चिट्टी दाड़ी वाला प्यो नहीं बंदा। क्यों? वो डरदा किते पुत्र उठा ना छटे। कहां गया वो हया, किधर गई वो शर्मो हया की वो खूबसूरत रानाइयां, किधर गए वो बंदे। किसने लूटा मुसलमानों का काफिला, किसने तुझसे ताजीब मोहम्मदी छीन ली, और किसने तुझसे अदब सरकार छीन लिए, किसने तुझसे अपनी मां का हया निकाल दिया,
کس نے تیری سفید داڑھی والے بابے کا حیا چھین کے یورپ کنٹری میں لے گیا؟ اللہ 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 کس نے چھینا تجھ سے وہ ادب، وہ تقاضۂ محبت، وہ الفت؟ اور کسے چٹی داڑھی والے بابے نو پوچھا ہے جیڑا پتراں دے غم وچ روئی جاندا ہے، آندا ست ہو کے بھی روٹی نہیں دیندے؟ کسے دکھی انسان نال رابطہ کر، کسے دکھی انسان نو پوچھ تو کیویں دولت دے نشے وچ آکڑیا پھرنا ہے، تو کیویں جھوٹیاں عزتاں تے آکڑیا پھرنا ہے؟ کسے دکھی انسان نال ملاقات کر۔ آئے خانہ دے خان پرانے، آئے امیرو اج تواڈے کتے گوشت کھاندے نے تے یتیماں دے گھر عید والے دن بھی نہیں پکیا، تواڈا حساب نہیں ہونا۔ تو مر کے پہنچ قبر ہے تینوں کھلے کیویں پیندے؟ اللہ اکبر اللہ اکبر غور کر کے مسلمان دا آپس وچ رشتہ کی سی تو اس رشتے دے خون دے تقدس نو پامال کس طرح کیا؟ تفکر کیا بات، اور تو کار کی لے لئی، تو ریڑھی والے نو انسان ہی سمجھنا چھڑ دیتا، تو گڈی تے لینڈ کروزر تے کی چڑھ گئے ہیں، تو سائیکل والے نو انسان دی فرشت چ کر دیتا۔ اللہ اکبر اللہ اکبر، تیرے ہارن تے ریڑھی والا رستہ نہ دے تو منہ تے چنڈا مارے، تیرے ہارن تے سائیکل والا تیرا استقبال نہ کرے تو اس غریب نو علاقے چ کٹ دے وے۔ اللہ آش کر اپنی موت دا تفکر کر، ہو سکتا ہی راتی سمے تے صبح اعلان ہو جائے بندہ مر گیا، بندہ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، یار یہ نعرہ ہے، ہائے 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 ہائے، یہ سنیا تسی ہو، انہاں تو کی لگنے نے؟ تاجدار ختم نبوت، ہائے ہائے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علامہ چشتی صاحب۔ میرے دوست محفل دا کچھ میسج ہے، کوئی پیغام ہے، اتنا خرچ کیتا، غلام مصطفیٰ صاحب انہاں دا نام ہے، انہاں دے والد گرامی دی اللہ صحت وچ برکت فرمائے، بابا جی غلام رسول، محفل دا کوئی میسج ہے، کوئی پیغام ہے، کوئی یہ تو حاصل کرنا سا لے کے کوئی جانا۔ نیندر بڑی پیاری ہے مگر جے کسے واسطے جاگدا پہ ہے تے سنتے لے کوئی کون کی کہندا ہے او تیرے پڑوس یتیم رو رو کے مر گئے، تو کسے دا بوبا نہ کھڑکایا، اور تیری بیٹی 3 سوٹ چینج کر دیے، کدی ریڑھی والی دی دھی نو بھی پوچھیا ہی پتر تیرا کی حال ہے، کدی کدی تفکر کر۔ کہ میں علماء تو معافی منگنا، میں طالب علم ہاں، اے مولوی آندے نے جنت مسیتو لبدی ہے، جنت مسیتو لبدی ہے، اے مولوی آندے نے جنت مسیتو لبدی ہے، میں آکے آنکھی رکھو جنت مسیتو لبدی ہے، اللہ کرے قوم ٹر جائے مسجد وچ مسیتو لبدی ہے، مگر تیرے نفلاں نو او کی کرے، تیرے نفلاں نو او کی کرے، تو عشاء تو فجر تک نفل پڑھے، پڑوس تیرے غریب رون۔ اللہ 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 اکبر اللہ، اور کسے مقصد لی آیا سی ہو تو، کسے مقصد، روٹی کھانا تیرا کر مقصد ہے تو یہ تو گدھا بھی چارہ کھاتا ہے، اگر پانی پینا تیرا مقصد ہے یہ تو جانور بھی پی رہے ہیں، تیرا کوئی مقصد، بہت خوب، تیرا کوئی مقصد، تیرا کوئی مقصد، میں توڑے پیرہ تے پگڑی رکھنا، 2 منٹ ہمت کر کے سن لینا اس کمینے کوڑے مولوی دی گل، اور تیرا کوئی مقصد ہے، اس مقصد نو بھول چکے ہیں، مولوی اسی بھول گئے ہیں، تسی بھول گئے ہو، اس مقصد دی واقفیت پیدا کرو، کی توجہ نہ سننا۔ میں ایک ہستی دا نام پکارن لگا، قبلہ سیدی صاحب، ایک ہستی دا، ایک ہستی دا نام پکارن لگا، سٹیج تو لے کے آخری بندے تک جدا منہ نہ کھلے، وہ توبہ دے نفل ضرور پڑھنا، توبہ دے نفل ضرور پڑھنا، کہ بے نیاز اتنا ناراض ہے کہ اپنا نام بھی تیری زبان تے نہیں لے آنا چاہتا۔ توجہ، ہستی دا نام سن لو تے اس طرح بولنا ہے کہ تمبوਆਂ چو آواز ہے کہ رسول اللہ دے نوکر اپنے نبی دے حسن واسطے پیاسے نے،
جناب سیدنا خلیفہ بلا فصل، توجہ، خلیفہ بلا فصل بعد الانبیاء افضل البشر بالتحقیق سیدنا و مولانا و ملجانا و ماوانا. ایتھے کسے بندے دا ہاتھ تھلے نہ ہوئے جنوں رب تے رب دا رسول ابو بکر صدیق دے نام زور سے کہو سبحان اللہ. تاجدار صداقت، بادشاہ صداقت، آپ نے خلافت دا جبہ پایا، خلافت جبہ، آپ دا وصال ہو گیا. مراد پیغمبر جناب سیدنا فاروق اعظم دا دور خلافت آیا رضی اللہ تعالیٰ عنہ. میرے لکھنا آپ نو خلافت سنبھالیاں 3 دن ہو گئے جناب مولا عمر نو. آپ نے قوم نو کٹھا کیتا، واز کیتا. بھئی ایس توجہ نہ سننا، آپ نے واز کیتا، فرمایا لوگو میں تو پہلے جناب ابو بکر خلافت کر کے واری آگئی ہے میری. مفتی صاحب میں تک جملہ پڑھنا پیا، واری آگئی ہے میری جناب عمر آدن تے اگو رعایا بیٹھی ہے، رعایا واری آگئی ہے میری. آپ نے فرمایا تواڈے وچوں کوئی بندہ محفل وچوں اٹھ کے مینوں عمر نو دسے بھئی میتھوں پہلے جڑے کام ابو بکر کر گیا ہے وہ جے میں نہ کر سکیا ہواں تے تواڈے کوئی بندہ اٹھے تے مینوں دسے محمد شاہ پنڈ ہوئے، محمد شاہ پنڈ ہوئے، محمد شاہ پنڈ کٹھا ہو جاوے میدان وچ تے کوئی 10-12 مربیاں دا چودھری بہ جاوے سامنے. غریب دبے ہوئے اتنے نے کہ حق کہن واسطے اٹھ ہی نہیں سکتے. آدھنے بچے مروائے گا، بننے تے نہیں چڑھن دے گا. میں بچیاں تاکہ آخ کیا میں اگے کچھ نہیں آدھا. اتھے بہت کچھ ہو گیا پاکستان وچ، جنہ کل مربے آ گئے انہاں غریباں نو بندہ کدوں سمجھیا، انہاں بندہ کدوں سمجھیا بندیاں نو. تے محمد شاہ وچ حق بولنا اوکھا ہے لمبڑداراں دے چودھریاں دے سامنے. اے دے تے جڑا نہ بولیو محفل وچ اٹھ جایا جے ہائے اوے تقریر عمر کرے تے اگو پتہ اٹھیا کون ہے حق بولنے واسطے. بکریاں دا چران والا بابا اٹھ پیا، بکریاں دے چران والا بابا اٹھ پیا. ہائے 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 آہا آہا مطلب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئے ہائے اگوں بکریاں چارن والا بابا فاروق اعظم دے سامنے اٹھ پیا. رب تواڈے ہتھاں نو حضور دے روزے نہ لاوے جے تسی چاہو تے سنو. اور نے کیا جناب عمر ایک کام تسی نہیں کیتا، تسی نہیں کیتا جڑا ابو بکر نے کیتا. او فلاح او تانوں مسئلے دی نہ خوشبو آندی پئی ہے، نہ تواڈے کول ترکڑی وٹا ہے، گل تے کتھے تولو گے؟ نہ تانوں مہک آندی پئی ہے، نہ تواڈے پنڈ ترکڑی وٹا ہے، گل کتھے رکھیے؟ او گل رکھن لئی تواڈے کول ترکڑی وٹے ہی کوئی نہ تے مسئلہ کتھے رکھیے؟ او میرے دوستو عمر دے سامنے او دھوتی بنن والا بڈھڑا پاپا اٹھ کے آندا عمر جی ایک کام تساں نہیں کیتا. تے عمر دی آنکھاں بھر گئیاں. اس آگیا 10 بجڑے بابیا میں کی نہیں کیتا. اس آگیا صدیق اکبر جس دن خلافت سنبھالی آئی فوت ہون تک نماز فجر پڑھا کے ہتھی آٹا گندے ہن تے 2 روٹیاں پکاندے ہن تے غار وچ روندے جاندے ہن ہس کے آندے سن. تساں کام کیوں نہیں کیتا؟ ہائے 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 تساں کام کیوں نہیں کیتا؟ تو اچھے کام کیا ہائے ہائے تساں کام کیوں نہیں کیتا؟ ہائے ہائے سیدی صاحب محفل قبول ہے.
حضور دے نوکر میں ویدا پیا رسول دے نوکراں دے پیراں چ بیٹھ کے اے منگتا غلام کو جذب کردا پیا فرمایا تساں اے کام کیوں نہیں کیتا جناب مولا عمر دی اکھاں ور گئیاں فرمایا ابو بکر تیرے ہی ہو جے کم جناب عمر نے اگلے دن نماز پڑھائی تے آٹا گنیا تو اس بڑھڑے نے پوچھیا جاندے کدے آن آخے آئیں جاندے آن ادھر جاندے سن اشارہ کیتا بیٹا پتر آجا پتر بہ جا پتر بہ جا محفل دی ڈسٹربنگ ساڑی جان پہ کر دیا میرا پتر اللہ تیری جوانی کی برکت فرمائے بیٹھ جا توجہ نہ سننا توجہ اسی لوکاں دے پیر پھڑ پھڑ کے لوکاں نو دین پہ دسنے قیامت کنو آ دیو قیامت کی تو تھلوں اگرے گی یہی ہے جدو رسول دے دین دا ادب مک گیا قیامت ڈر میں بڑے بڑے چودھری ویکھے نے جڑے پنڈاں دے غریباں نو آدن اوئے مگر جج دے سامنے انج ہو جاندے تے موبائل گڈی چ رکھ کے آندے میں کہا چودھری صاحب اوتھے ساہ نہیں لین دیندا بندیاں نو تے اگا جا بندہ ہی بیٹھی نا بندہ ہی آئی اور بندہ ہی آئی موبائل کی دئی آکھے گڈی چ رکھ آیا میں کہا کیوں آکھے جج تو ڈر لگدا ہے میں کہا ڈوب کے نہیں مرے ہیں جج تو ڈرے ہیں رب تو نہیں ڈرے ہیں کیا بات جج بہت خوب بہت خوب بہت خوب جج کو ڈر کے سکڑ گیا اسی ہو گیا ہن تیرے کپڑے کتنے آدھا ڈر لگتا ہے میں کہا کیوں کہندا جیل بھیجے گا تے میں کہا جیڑی انہیں بنائی ہے کدی ایتھوں تے چھوٹ جا سے پیسے دے کے تے جیڑی اس بنائی ہے کدی قرآن وچ پڑھی گئی علامہ شرانی کہندے نے کہ سوئی دے نکے چو دھاگا لگدا ہے جس دے وچوں دھاگا لگدا ہے دھاگا اگر دھاگا جس سوئی دے نکے چو لگدا ہے اتنا جہنم دا منہ رب زمین ال کر چھڈے سوئی دے نکے جنہ تے او دے وچوں جڑا دھواں نکلے نا او دے نال ساری خدائی مر جائے گی اللہ حالے تو یاراں دے جنازے پڑھے نے حالے تیرا نہیں پڑھی جا حالے لوکاں دے منہ تے مٹی پائی ہے نا تے کئی پھدنی سوکھی آ جدا سجنا تیرے تے پئی نا تے یاراں پوچھیا 10 راتاں کتھے گزاریاں 10 شراب تے نشے کتھے پیندا رہیا فرشت تیری سامنے آئی نا 10 کس کس غریب نو ٹھڈے ماردا رہیا ہے کہ ساتھ اج کئی نو صد سے پکار اج کس کو پکارے گا دے آواز چودھریا اور 10 مولویا دین رسول دا کیویں بیان کیتا ہے 10 نعت خانہ نعتاں کیویں ویچیاں نہیں 10 پیرو 10 پیرو تسا رسول دی امت نو کیویں لٹیا ہے 10 تے صدو کنوں صدو گے او لوکو او کمرہ غلام مصطفیٰ نے بنایا ہے تے نال بوے دے باری رکھی سو آدھا ہے دل گھبراوے تا باری کھول لئی میں کہا قبر نو سائیاں باری نہیں ہو رکھن دے کوئی روشندان نہیں ہو رکھن دینا لوکاں کئیاں نال مٹی پانی ہے نپ کے مٹی سٹ نہیں ہے کہ سوراخ نہ رہ جائے ایتھے بجلی چلی جاوے بوبا لگا بھی ہوئے تے گھبرا جانا ہے تے جیدہ بوبا بھی کوئی نہیں کدی او دے وال بھی غور کر جا ایڈا نشہ چڑھے ایک جوانی دا ایڈا نشئی ہویا ہے تو کی ہے تیرے تو وڈے وڈے جوان مٹی وچ رول گئے کاری امجد صاحب میں اگلے دن ایک موت ہوندی ویکھی ہے میں ڈرائیور نو کیا گڈی روک دے آج تو بعد سڑک تے نہیں ہو چڑھنا ہے اور روک دیا گڈی آدھے کتنی دیر روک سے گڈی میں لہرو تقریر کر کے نکلیا پتوں کی ٹول برازہ کراس کیتا ہے 2-7 فٹ دے جوان سکے برا موٹر سائیکل تے ساڑھے ویندیاں انہاں دیاں گردنہ ٹرک نے علیحدہ کر تیو دی بڑی ماں جدو لاشاں تے آئی نا
میں نہ خدا دی قسم جدو منظر سامنے آندا تے کلیجہ باہر آندا اور دے کڑچے دے جوان تے لاشاں پئیاں سڑک تے تے او ماں وین کر کے آندی ہے کل تا تواڈی شادی آئی تے اج کدے ٹر گئے ہو ہوش تے ناخن لیلا چنگا رہ جاسے اوئے محفل میلاد اج قبول جے اوئے جے کوئی ایک نوجوان ہی اٹھ کے ماں نو منا لوے بڑھے پیو دے پیر پھڑ لا لے ساہ چل دے پے ہلے ساہ چل دے پے صاحب کیا بات ہے بہت خوب جداں سائیاں ڈوراں کٹ دیتیاں مڑ مول تاں تینوں نہیں ملی ڈورا نہ کٹ تفکر دی زندگی گزار تفکر کر جا رہے چنگا جاس جناب عمر نے آٹا گنیا روٹیاں پکائیاں تے جدے بڑھے انگلی کیتی آئی اس پاسے ٹر پے اس پاسے ٹر کیا غار اچ بابا جی گئے نا میرے ویکھ تے ویکھ بڑھا ایک بابا ہے 100 سال تو زیادہ عمر ہے تے حضرت عمر دی چیخ نکلی اکھی تو نبینا ہے کنا تو سندا کوئی نہیں ہتھاں تو معذور ہے پیر نال کوئی نہیں جسم تے کوڑ دی بیماری ہے محمد شاہ والے ہو تو انو اس وڈے پاک محمد دی قسم لگے جس پاک محمد دا میلاد ہے جس ساڑھے بھائی نے ویڑے سجایا تو انو اس وڈے پاک محمد دی قسم لگے میں تو اڑے پیری ہاتھ رکھنا بھی گل ضائع نہ کرے آجے حضرت عمر دی چیخ نکلی فرمایا واہ ابو بکر تو اینو روٹی کھوان ہوندہ سے جنہوں پوچھدا کوئی نہیں جناب عمر نے روٹی دا لقمہ توڑیا اور دوستو تقریر میری موک گئی بابے دے منہ جو دیتا نا لقمہ اور اس لقمہ کڑ کے وہ دی چیخ نکل گئی بابے دی چیخ نکل گئی اور جدو بابا رویا تے مولا عمر نے بابے نو پوچھیا اور بکھیاں نو روٹی دے یہ لوگ دعاواں دین دین تو منہ چو لقمہ کڑ کے رویا کیوں میں اس بابے جڑا جملہ بولیا اوے محفل دی بخشش ہے اس آکیا میں ٹکر تے نہیں رویا میں روٹی تے نہیں رویا میں لقمہ درد تے خشک تے نہیں رویا اس آکیا بڑھڑے بابے آ رویا کیوں ہے خدا کرے محمد شاہ والے ہو تسی پاک وڈے محمد دی پاک دی تو انو قسم ہے جیس تموہ بچو آواز نہ آئی اس آکیا رویا کیوں ہے اس آکیا روٹی تے نہیں رویا آج لگدا ہے ابو بکر کوئی نہیں آج لگتا ہے آج لگتا ہے کہ صدیق کوئی نہیں ابو بکر کدھر جناب صدیق کدھر گئے حضرت عمر نے بابے نو ایک گل پوچھی فرمایا نگے امدائی اکھے نہیں اوندائی تے تینوں کی میں پتہ لگا بھی ابو بکر نہیں بھائی میرے رکھنا جنازہ پڑھی ہے صدیق دا اس آکیا میں تے کنہ تو ڈورا موڑا دیتا ہی منجی نو اس آکیا میرے پیر ہی نال کوئی نہیں ہائے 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 مفتی صاحب خدا دی قسم تقریر ہو گئی ہے محسوس کرو فرمایا ہاتھ